توجہ نہ سنے عقیدے دی بحث کرندا پیا. عقیدے محور ہے ساری کامیابی دا. عملاں تے چھوٹ کوئی نہیں ہومنی, عقیدیاں تے چھوٹ ہومنی ہے. قرآن دا حتمی فیصلہ ہے. وہ عمل جڑے عقیدے دے صحیح عقیدے دے تحت ہیں صرف وہ قابل قبول ہے. جویں کل ہو اللہ احد, تو خالی ہو اللہ احد 10 باری آکھ دے تیری آیت پوری نہیں ہومنی. ایویں تیرا ایمان پورا نہیں ہونا جب تک تیری تحقیق پوری نہیں. ہن سمجھو ذرا گل, حضور دی حدیث ہے, ترمذی شریف دے وچ حدیث ہے, حاکم نشاپوری دی کتاب دے وچ حدیث ہے. ترمذی دے وچ جڑی حدیث ہے انہوں ضعیف قرار دیتا گیا ہے, لیکن حاکم نشاپوری تے شیخ اسباغ دی جڑی حدیث ہے وہ کامل ہے, انہوں صحیح منیا گیا ہے. حدیث کی ہے, حضور نے فرمایا کہ تفترقو امتی علی 73 ملتن. یہ جڑی صحیح حدیث ہے میں ان دے لفظ پڑھدا پیا کہ میری امت 73 فرقیاں دے وچ تبدیل ہو جاسی. 73 ملتاں دے وچ, ملتاں دے طریقے نو 73 مختلف طریقے ہو سن, مختلف مسالک ہو سن میری امت دے. کلہم فی النار, او سارے دے سارے جہنمی ہیں, الا ملتن واحدتن, ماں سوائے انہیں جو ایک طریقے دے. قالو من ہے یا رسول اللہ, صحابہ نے دی پوچھا یا رسول اللہ او فرقہ کون ہے, کی نشانی ہوندی؟ قال, آپ نے فرمایا ما انا اليوم و اصحابی, ما انا علیہ اليوم و اصحابی. آج دے دیں جو میں تے میرے صحابہ دا عقیدہ ہے انہاں دا وہ عقیدہ ہو سی. 73 فرقیاں بدل سی, سارے جہنمی ہیں, 72 جہنمی ہیں, ایک وچوں نے جو جنتی ہے. جو ان دی نشانی یہ ہے کہ جو میرا تے میرے صحابہ دا طریقہ ہے وہ اس طریقے تے ہو سی. صحابیت دی جے تعریف نہیں پتا تو تانوں نہیں سمجھ آمنی صحابیاں دے کے نو ہیں. من زارا وجہ رسول اللہ مع الایمان, جیڑا زیارت کرے ویکھے نا زیارت کرے, فرق دو میں نظرہ نہیں ہے زارہ ہے. جیڑا حضور دے چہرے نو ایک واری ایمان نال ویکھ لوے وہ صحابی ہے. اے تعریف ہے صحابی دی. ہن صحابیت دی تاریخ کی ہے, سب کو پہلا صحابی کون ہے؟ بندہ نہیں عورت ہے. حضور دی اپنی بیگم خدیجۃ الکبریٰ, سب کو پہلے صحابی خدیجۃ الکبریٰ ہے. ہن انہاں دی زندگی نو ویکھنا پؤ سی کہ او کی عقیدہ ہے جڑا بی بی خدیجہ دا ہے, کیونکہ اسے عقیدے دے اوتے ساڈی نجات ہے. نہ کسی مولوی نال آکھن نال چھٹنا ہے, نہ کسی پیر دے آکھن نال چھٹنا ہے, نہ کسی مجتہد دے آکھن نال چھٹنا ہے, نہ کسی امام دے آکھن نال چھٹنا ہے. چھٹنا ہے تے رب دے آکھن نال چھٹنا ہے. ہن عقیدہ کی ہے؟ پہلا صحابی مردہ ہے جو جس نے علل اعلان اپنی مسلمانی دا اعلان کیتا ہے, اور سیدنا ابو بکر صدیق ہے, صدیق اکبر. اے اسلام لے آون تو پہلے اشرافیہ دے وچوں آئے. اشرافیہ کنہاں نوں آندے؟ ایرسٹوکریسی, امیر لوگ, وڈے لوگ جنہاں دا کوئی منصب ہوئے انہاں نوں اشرافیہ آکھیا جاندا ہے, شرف والے لوگ. جیڑے بھی کیس ہمدے آئیں مکہ مکرمہ دے وچ عدالت لگدی آئی, انہاں دے وچ جیڑے جج باندے آئیں انہاں جو ایک سیدنا ابو بکر صدیق ہے. مطلب کوئی ایویں جی ہو جا بندہ نا اسلام تو پہلے, اسلام تو پہلے ہی ایک منیا ہویا سیاںا دانا حکیم بندہ ہے. آپ آگے فیصلے دے وچ باندے آئیں. ہن تے امیر کبیر بندہ, تے حالت یہ ہے کہ حضور نے غزوہ تبوک واسطے فنڈ دی اپیل کیتی ہے کہ جتنا دے سکتے ہو دیو. اے بندہ پورے گھر دا سامان کڈے ہے, کھچراں تے اٹھاں تے گھوڑیاں تے لدے ہے, تے گھر تو نکل دے ہوئے دیوار دے اتے ہاتھ مریندا پیا ہے. بیوی سڑی بیٹھی آئی, بیوی بھاویں صدیق اکبر دی ہوئے بیوی ہوندی ہے, اور کہ ہن کی ویندا ودا نہیں اتنا ٹٹول ٹٹول. فرماون لگے میں وینا کہ تو جس ویلے کپڑے ٹکیندی پئی ہونی ہے نا تے سوئیاں دیوار تے لا دینی ہے, تیری عادت ہے. میرے حبیب نے منگیا میں نہ کوئی سوئی بھی نہ رہ جاوے ابو بکر دے گھر.
وہ سوئیاں لب گئی ہیں ایک دو، وہ بھی رکھیاں سامان تے آ گئے. تو ہن جس ویلے آئے تے جڑے کپڑے ہیں بیوی طنز کیتا ہو سکیا کپڑے جڑے ہیں جسم دے اوتے اگے ہائے تا یاد ہی نہیں رہا. اگے بوری ہے گھر وچ، اس اگے ہے بوری کی کرنا ہی، اس اگے یار انہوں پاڑ کے نا درمیان چو دو ٹوٹے کر کے لیا. ایک ٹوٹا دھوتی بنائی، ایک توتا کم ایک دو سوراخ کر کے باواں کٹ کے تے انہوں سامنے کیتا. ظاہر سینہ مبارک نظر آمدا پہ ہے. گھر دے کنارے تے ببول دی جھاڑی ہے، ایڈا لمبا لمبا کنڈا ہوندا ہے ببول دا. اے بٹن ابو بکر دے ببول دے 5-6 کنڈے وڈے وڈے پٹے تے انہاں نوں سیتا تے اے ہن کرتا ہے تے ہیٹھاں دھوتی ٹاٹ دی تے ٹر پے تے حضور کو لا گئے. یا رسول اللہ کچھ نہیں چھڑ کے آیا. حضور نے آگے یار کوئی تا چھڑ کے آمنے کہ اللہ تے اندر رسول چھڑ کے آیا. حضور تا ہی تھے بیٹھے نو تھے کی میں چھڑے ہے. این دا مطلب ہے اے مننا میرا مرشد ہر جگہ تے ہے ابو بکر دا عقیدہ ہے.